میں ملنگ ہاں یا علی دا میرا پیر یا علی میرے پیر علی دا نعرہ وجدا گلی گلی میں ملنگ ہاں یا علی دا میں ملنگ ہاں یا علی دا میرا پیر یا علی میرے پیر علی دا نعرہ بجدا گلی گلی اسلام تے رب جانے عمران دا احسان اے نا دی شریعت اے نا دائی قرآن رب دی قسم نبوت رب دی قسم نبوت ایسے دے گھر پلیے میرے پیر علی دا نعرہ وجدا گلی گلی میرا نام محمد خالد ہے ایک ادارے میں کام کرتا ہوں جب میں کام سے فارغ ہو جاتا ہوں تو کلام پڑھ لیتا ہوں مجھے بہت شوق ہے رب جانے تے حسین جانے رب جانے تے حسین جانے میرے نصیباں وچ لکھی نہیں اولاد کیتی حسین میری جھولی آباد یا علی جیون تیرے لال روے ہر دل اندر کوے مست کلندر تیری عرشاں تے پرواز مینوں بھی شہباز بنا دے کیتا کرم کمال یا علی جیون تیرے لال یا علی جیون تیرے لال روے ہر دل اندر کوے مست کلندر تیری عرشاں تے پرواز مینوں بھی شہباز بنا دے کیتا کرم کمال یا علی جیون تیرے لال